رکن قومی اسمبلی تے نواز لیگ دے عوامی رہنما ملک سیف الملوک کھوکھر ہوراں موسیٰ ٹاؤن دے لوکاں دی منگ پوری کردیاں کڑیاں تے منڈیاں دے وکھو وکھ سکولاں دی نینہہ رکھ دتی۔ اس موقع اتے اوہناں آکھیا کہ میں اپنی مٹی نال جڑ کے رہن والا بندہ ہاں۔ میرا مرنا جیونا اپنی مٹی تے اپنے لوکاں دے نال اے۔ میں پہلاں وی اپنے حلقے دے لوکاں دی سیوا نوں سیاست دا درجہ دتا تے ہن وی میں ہوواں یا فیصل ایوب کھوکھر ہوری، ساڈی پہلی ترجیح اپنے حلقے دیاں اوکڑاں دور کرنیاں تے لوکائی نوں ہر اوہ سہولت دینا اے جیہدا وعدہ اسیں چوناں توں پہلے کیتا سی۔ جیسے ہم اسکول کا افتتاح کرنے جا رہے ہیں، جیسے ہم نے پچھلے دور میں ہم نے کام کیے، بلدیات کی ٹیم کی وساطت سے، نوید اللہ کیانی صاحب، پوری بلدیات کی ٹیم کی وساطت سے، اور جو کوآرڈینیٹر ہیں، جو ہمارے پنچایتی سربراہ ہیں، جو ہمارے گھرانوں کے گروپوں کے سربراہ بیٹھے ہوئے سامنے، جو ایم پی اے، ایم این اے تو نہیں ہے، چیئرمین نہیں ہے، کونسلر نہیں ہے، لیکن انہوں نے سب کو، اللہ کی ذات کے بعد آپ نے سب کو بنایا۔ تو میں، آپ نے جو وعدے کیے پچھلے دور میں، وہ بھی پورے کر کے دکھائے۔ بینر لگانے جا رہے تھے کہ اگر کوئی اس یونین کونسل میں کام آیا تو بتائیں۔ الحمدللہ ہم نے کام کیے بھی اور شوق سے کام کیے، شوق سے کام کیے، دل سے کام کیے۔ موسیٰ ٹاؤن وچ معیاری سرکاری سکول دا بننا جتھے علم دی روشنی دا سبب بنے گا، اوتھے ہی اوہناں وعدیاں دی تکمیل دا آغاز وی ثابت ہووے گا، جیہڑے چوناں ویلے کیتے گئے۔